آرام کھان والا تنن والا کدے عمر دی شان نو بیان نہیں کر سکدا عمر دی شان نو میاں شیر ربانی ورگا یا خواجہ اجمیری تے داتا نے اجمیری ورگا ہی بیان کر سکدا جڑا اندروں بھی کالا تے باہروں بھی کالا لانتی جیدیاں رنا چکنا جان عزتاں لٹان چار پیساں دی خاطر او بھونکے فاروق اعظم تے جڑا فاروق اعظم نو بھونکدا ہے او دی رن باہر جاندی ہے جڑا فاروق اعظم دی شان نو مندا ہے او دی بیوی گھر رہندی ہے جڑا چکراں دے پرمٹ کٹ کے دے او میرے فاروق دی شان نو نہیں بیان کر سکدا جڑا بے ایمان اندروں بھی کالا تے باہروں بھی کالا تے فاروق اعظم نو بھونکے فاروق اعظم نہیں بھونکدا حقیقت اندر وہ اپنا جہنم دا سامان تیار کر رہے ہیں ایک بندہ اگر سورج تے تھک سٹے تے سورج تے تھک چلے جانی ہے واپسی اپنے تے آنی ہے وہ ساری دنیا رل جائے میرے فاروق اعظم دی شان نو گھٹان واسطے مٹان واسطے خود تا مرد مٹ سکدے نے میرے فاروق اعظم دی شان کدے نہیں مٹ سکدی شان کدے نہیں مٹ سکدی وہ جبریل ورگے آج دا کے ناد کردے نے سنیا 950 سال شہیدے نے کیدی شان نو بیان کرن واسطے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شان نو بیان کرن واسطے پھر او جبریل کھان پین تو پاک نے سون تو پاک نے تو جبریل کو 950 سال چاہیے نے فاروق اعظم دی شان نو بیان کرن واسطے انج نہیں جبریل نے فرمایا کہ انہیں وقت سال چاہیے